پنجابی پیاریو، ساڈی پنجاب دھرتی ولیاں، غوثاں، قطباں، گرواں تے اوتاراں دی پنج پانی نہاتی دھرتی اے۔ ایہدا کردار صدیاں توں مزاحمتی رہیا اے۔ پنجاب دے وسنیک غیراں دی غلامی توں انکاری تے دھرتی نال پیار کرن والے سن۔ ساڈیاں درسی کتاباں وچ ایہناں ساہو پتراں دا بہت گھٹ ذکر ملدا اے۔ سانوں دسیا جاندا اے جے پنجابیاں ہمیش بیرونی حملہ آوراں نوں جی آیاں نوں آکھیا اے، پر ایہہ گل حقی تے سچی نہیں۔ چیتے رہوے، بابے پورس توں لے کے پانی پت دیاں جنگاں تک پنجابی قوم دا کردار مزاحمتی رہیا۔ سچی تے حقی گل ایہہ وے، پنجابیاں اپنی مچھ تے پگ کدے نیویں نہیں ہون دتی۔ پنجابی سورمیاں the list بہت لمی اے۔ اج اسیں وچار سانجھے کراں گے رائے احمد خان کھرل بارے، جنہاں گنجی بار تے ایہدے آل دوال دے علاقے وچ آزادی دی جنگ دی اگوائی کیتی۔ 1849 وچ انگریزاں نے پنجاب اتے سازش نال قبضہ کر لیا، سیاسی، ذہنی اتے مالی لحاظ نال غلام بنایا۔ جدوں میرٹھ چھاؤنی وچ مقامی سپاہیاں سور تے گاں دی چربی والے کارتوس چلان توں انکار کر دتا تے انگریز حکومت نے پنجاب وچ لاہور، ملتان، لدھیانہ، امبالہ، فیروزپور تے سیالکوٹ دیاں چھاؤنیاں وچ سپاہیاں کولوں ہتھیار رکھوا لئے تے بے گناہ پھانسی تے چڑھا دتے۔ اوس ویلے ہندوستان دا دارالخلافہ کلکتہ سی۔ لندن نال انگریز دا رابطہ صرف کراچی راہیں سی۔ اوہناں نوں سندھ تے پنجاب وچ امن چاہیدا سی تاں جے جرنیلی سڑک راہیں رابطہ رہ سکے۔ اوہناں دناں وچ گوگیرہ ضلع دا صدر مقام سی۔ رائے احمد خان کھرل 1776 وچ ضلع گوگیرے دے اک پنڈ جھامرے سردار نتھو خان دے گھر پیدا ہوئے۔ اوہ انگریزاں نوں غاصب تے ظالم سمجھدے سن۔ 6 جولائی 1857 نوں جوئیہ قبیلہ مالیہ تارن توں انکاری ہو گیا تے فرنگیاں نے بہت سارے لوک گرفتار کر لئے۔ رائے احمد خان ڈپٹی کمشنر کول گئے تے چھڈن دا آکھیا۔ اوہناں کجھ لوک چھڈ دتے تے کجھ اندر ہی رہے۔ 26 جولائی 1857 نوں قیدیاں جیل دی کندھ توڑ کے نکلن دی کوشش کیتی تے اے ڈی اعجاز موجب 145 قیدی مارے گئے، جنہاں دیاں لاشاں جیل دے اک پرانے کھوہ باگڑ کی ڈل وچ سٹ دتیاں۔ انگریزاں اس واقعے دا ذمہ دار رائے احمد خان کھرل نوں قرار دتا۔ رائے احمد خان کھرل اپنے آپ نوں پیش کر دتا۔ لوکاں دے جوش تے ولولے پاروں فرنگی سرکار نوں رائے احمد خان کھرل نوں رہا کرنا پیا۔ انگریزاں 17 ستمبر نوں سرفراز کھرل دے گھر کمالیے اکٹھ رکھوایا تاں جے لالچ لوبھ دے کے بندے خرید لون۔ پر مجاہداں نے 16 ستمبر نوں ہی رائے احمد خان کھرل دی صدارت وچ راٹھاں دا اکٹھ رکھ لیا۔ قرآن مجید تے حلف دے کے ساریاں عہد کیتا جے اک مٹھ ہو کے انگریز سرکار خلاف لڑساں۔ اکٹھ مکدیاں ہی سرفراز کھرل تے ماچھیا لنگڑیال نے انگریز نوں مخبری۔ چیتے رہوے، راجہ نہر نے ملتان تے منگل پانڈے نے مشرقی پاکستان وچ مزاحمت کیتی، جنہوں پھانسی دے دتی گئی۔ 25 فروری مرشد آباد وچ فوجیاں پریڈ توں انکار کر دتا۔ 26 اپریل میرٹھ چھاؤنی وچ بغاوت ہوئی۔ 9 مئی نوں وردیاں پھاڑ دتیاں گئیاں۔ 10 مئی فیر بغاوت ہوئی تے ایہناں باغیاں سپاہیاں نوں عید والے دن پھانسی دتی گئی۔ رائے احمد خان تے اوہناں دے ساتھی بڑی بہادری نال مزاحمت کردے رہے تے انگریز سرکار دے پیر جمن نہ دتے۔ فنانشل کمشنر تھابرن لکھدا اے، احمد خان تے اوہدے ساتھی اک مہینے تک کوٹ کمالیے تے قابض رہے۔ 3 مہینے تک ساہیوال ملتان روڈ بند رکھی۔ اس خبر دا ذکر کارل مارکس نے نیویارک ڈیلی ٹریبیون وچ چھپن والے اک مضمون وچ وی کیتا اے۔ پنجاب دی تاریخ وچ بندہ بہادر نے گرو گوبند سنگھ مہاراج جی دے دور وچ کساناں نوں پہلی واری جنگجو بنایا، یا رائے احمد خان کھرل نے واہی بیجی کرن والیاں نوں اوہناں دے ہتھ وچ تلواراں تے بندوقاں پھڑا کے تربیت یافتہ فوج دے نال لڑا کے مثال قائم کر۔ آزادی دی جنگ وچ رائے احمد خان کھرل دا ساتھ علاقے دے سارے وسنیکاں تے خاندانیں دتا، سوائے تھوڑے جیہے فرنگیاں دے پٹھوآں توں۔ اوہناں دے بانہہ بیلیاں وچوں نمایاں رائے سارنگ، نتھو تے محمد کاٹھیا، نادر قریشی، مراد فتیانہ، امانت علی چشتی، ولی داد مردانہ، حضرت بابا نگاہی شاہ چنیوٹی، سوجا بھدرو، جلا ترانہ، کما شیخ تے موکھا وینیوال سن۔ جے اپنے غداری نہ کردے تے پنجاب وچ انگریزاں دا قبضہ ناممکن۔ 21 ستمبر نوں انگریزاں کشکوری دے نیڑے حملہ کیتا۔ سویر توں شام تائیں لڑائی ہوندی رہی۔ دیگر ویلے احمد خان کھوہ توں وضو کیتا تے دیگر دی نماز پڑھن لگ پئے تے انگریزی فوجاں سر تے اپڑ گئیاں۔ دھاڑا سنگھ تے کھیم سنگھ بیدی نے پچھان کروائی تے گلاب سنگھ نے گولی مار دتی۔ بعد وچ مراد فتیانہ تے سوجے پدرو نے برکلے نوں مار کے بابے دا بدلہ لیا۔ پنجاب دے اس انکھی تے لجپال پتر نے مردے دم تائیں بدیسی حکومت نال متھا لائی رکھیا تے آزادی دی جنگ لڑدیاں ہویاں اپنی جان وی قربان کر دتی۔ جیوے پنجاب۔